ہاں جی، کی حال آ متراں دا؟ اج کچھ لائناں سانجھیاں کرنیاں، امید آ تہانوں پسند آؤن گیاں۔ سنو۔ جان بجھ کے پہلاں دل دے دکھڑے پھولے کیوں، ہن کہنا ایں اکھیاں اندر اتھرو ڈولے کیوں؟ پونجھن توں وی جھجک رہیا ایں میری اکھیں آئے پانی نوں۔ دس تاں سہی تینوں کی ملیا چھیڑ کے ایس کہانی نوں۔ دس تاں سہی تینوں کی ملیا چھیڑ کے ایس کہانی نوں۔ کدی چنانہہ دے کنڈھیاں تے، کدی جھنگ دے بیلیاں اندر، کدی بلے وانگوں گھنگرو بنھ کے نچدا میلیاں اندر۔ عشق دا کوئی پیارا عاشق جدوں رو رو لبھدا ہانی نوں۔ دس تاں سہی تینوں کی ملیا چھیڑ کے ایس کہانی نوں۔ دس تاں سہی تینوں کی ملیا چھیڑ کے ایس کہانی نوں۔ کدی رلدا تھل دے ٹبیاں وچ، کدی جا پہاڑ تے کھڑیا، کدی جوگیاں والے بھیس وٹائے، کدی جا سولی تے چڑھیا۔ محبوباں دے در تے جھکدا، رول کے جند نمانی نوں۔ دس تاں سہی تینوں کی ملیا چھیڑ کے ایس کہانی نوں۔ تے کدی کوکے راہاں اندر، کدی رووے نھیرا کر کے، ٹوبھے آلیا جند رل گئی اس دل نوں تیرا کر کے۔ کدی کوکے راہاں اندر، کدی رووے نھیرا کر کے، ٹوبھے آلیا جند رل گئی اس دل نوں تیرا کر کے۔ ہن تاں مالک اتے آساں، بخشے عقل نیانی نوں۔ دس تاں سہی تینوں کی ملیا چھیڑ کے ایس کہانی نوں۔ دس تاں سہی تینوں کی ملیا چھیڑ کے ایس کہانی نوں۔ ہاں جی، امید آ لائناں چنگیاں لگیاں ہون گیاں۔ ہسدے رہو، وسدے رہو۔ مالک ساریاں نوں خوش رکھے۔ رب راکھا۔